گیا میں اوتے ویکھنا کہ ایک عورت انہاں لوگاں دے اتے حکومت کردی پیے تے شیطان نے انہاں نو سیدھی راہ تو پٹکا دیتا ہے، انہاں دے برے اعمال نو خوبصورت بنا کے انہاں دے سامنے پیش کر رہے ہیں تے سیدھی راہ تو انہاں نو ہٹا دیتا ہے تے او جڑا ایک اللہ رب العالمین دی عبادت کرن دی بجائے سورج دی عبادت کرتے ہیں۔ اور میں ویکھیا ہے کہ ایک تخت دے اتے بیٹھی ہے، بڑا وڈا تخت ہے، عظیم و شان تخت ہے کہ 80 ذراع ان دی لمبائی ہے، 40 ذراع ان دی چوڑائی ہے اور 30 ذراع ان دی اونچائی ہے۔ اے اللہ دے پیارے نبی، او سونے تے چاندی دی بنیا ہویا تخت ہے تو موتیاں دے نال، سرخ یاقوت دے نال، زمرد دے نال انہوں سجایا گیا، تخت نو خوبصورت بنایا گیا، ہار شنگار انہاں چیزاں دے نال انہوں کیتا گیا تخت نو تے اے تخت اوندا 7 بند کمریاں دے اندر موجود ہے تے اللہ دے پاک نبی حضرت سلیمان علی نبینا علیہ السلام نو جدو شہر سبا دی خبر سنائی اور دس رہے کہ اے اللہ دے پیارے نبی، اے شہر جڑا یمن دے اندر موجود ہے اور اے ایک بندے دے نام تے شہر دا نام رکھیا گیا ہے۔ فرمایا کہ سبا بن یشہب بن یعرب اور یعرب بن کہتان نے اس شہر نو آباد کیتا ہے اور اے شہر دفاعی لحاظ نال بہت ہی مفید، بہت ہی اعلیٰ قسم دا شہر ہے۔ کہندے کہ اے اللہ دے پیارے نبی، حضرت سلیمان علی نبینا علیہ السلام اس شہر دی ہوا بڑی پاکیزہ ہے، بڑی خوبصورت ہوا ہے، بڑی مٹی ہوا ہے۔ اس شہر دے آس پاس بڑے کثرت نال باغات نے جنہ دے پھل بڑے لذیذ، بڑے پھل میٹھے نے، ہر طرح دے تے حیوانات موجود نے۔ فرمائے کہ اللہ دے پیارے نبی، شہر سبا دی صفائی دا اے حال ہے، شہر سبا دی صفائی دا اے حال ہے۔ فرمایا کہ اوتھے نہ تے کوئی مکھیاں موجود نے، نہ مچھر موجود نے۔ شہر سبا مکھیاں تمہیں پاک، مچھراں تمہیں پاک۔ بڑا خوبصورت 2 پہاڑاں دے درمیان شہر موجود ہے۔ فرمائے کہ اے اللہ دے پیارے نبی، جدو بارش برسدی ہے اس مقام تے پہلے بارش ہوندی سی، پہاڑاں تو جڑا او چلدیاں ریگستانی علاقے میں چلا جاندہ، پانی تے ضائع ہو جاندہ، لیکن انہوں نے ڈیم تیار کیتے، بند بنائے اور اس پانی نو روک لیا، جمع کر لیا، انہاں دی درمیان سوراخ رکھے، اس پہ ضرورت وچ پانی کڈیا جاندا ہے، نہراں جاری کیتیاں گئیاں نے۔ فرمایا کہ اے اللہ دے پاک نبی، او بڑا خوشحال شہر مگر بھٹکے ہوئے لوگ تے رہندے نے جڑے رب ذوالجلال دی عبادت کوئی نہیں کردے۔
او ایک سورج دی عبادت پیا کردے نے، سورج نو رب منی بیٹھے نہیں۔ اللہ دے پاک نبی حضرت سلیمان علی نبینا علیہ السلام نے جدو ایک گل ہد دے کولو سنی تے آپ نے فرمایا، جس نو رب کائنات نے اپنی لا ریب کتاب دے اندر بھی نقل ارشاد فرمایا، رب ذوالجلال اپنی کتاب دے اندر ارشاد فرما رہا ہے کہ ہد دی جدو گل سلیمان نے سنی تے کہن لگی، قال سننظر اصدقت ام کنت من الکاذبین۔ آپ کہندے نے کہ اسی پوری تحقیق کران گے اس گل تے کہ تو سچ کہہ رہا ہے یا پھر کدھر غلط بیانی تے نہیں کردا پیا ہی۔ حضرت سلیمان علی نبینا علیہ السلام نے اندہ عذر قبول کیتا اور فرمائے کہ تیرا عذر قبول مکمل ادو ہوئے گا جدو اسی تیری اس گل نو مکملی طور تے سن لواں، اس گل دے اتے تحقیق کران گے، تحقیق کرن تو بعد اسی پھر تیرا عذر قبول کران گے۔ اللہ دی پاک نبی حضرت سلیمان علیہ السلام نے ایک خط لکھیا جس نو رب ذوالجلال اپنی لا ریب کتاب دے اندر بھی لکھدا پیا ہے۔ حضرت سلیمان علیہ السلام نے خط لکھیا، خالق کائنات ارشاد فرمانے کہ حضرت سلیمان نے خط کی لکھیا، قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم انہ من سلیمان وانہ بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالوا علی وأتونی مسلمین۔ حضرت سلیمان علیہ السلام نے خط لکھیا، کستوری لا کے اتے مور لا دیتی اور حدود نو دیتا کہ خط لے جا کے اندے تحت تے جدو بیٹھی ہوئے آرام پہ کر دی ہوئے ایک خط اندے سینے دے اتے رکھ کے آ جاویں۔ جدو ایک خط پڑھے اتھے کول آس پاس موجود رمی خط پڑھے جو گل بات کرنو گل دا آکے جواب مینو دے نہیں کہ انہوں نے کی صلاح مشورہ کیتا ہے۔ عزیزہ نے گرامی قدر حدود نے خط اٹھایا، اللہ دے پاک نبی سلیمان علیہ السلام دا خط لے کے ایک ننا جا پرندہ اٹھتا جا رہا ہے، ایسے مقام تے جا رہی ہے جڑا مقام 7 کمریاں دے اندر بند موجود ہے۔ ملکہ بلقیس نے اپنے تخت نو 7 کمریاں دے اندر بند کیتا ہویا سی تے جدوں بھی سوندیاں سن آرام کردیاں سن چابیاں دے سراندی رکھ لیندیاں سن تے 7 کمریاں دے دروازے بند کر کے سوندیاں سن۔ جو ہو اڑدا ہویا گیس روشن دانہ دے ذریعے چلا گیا، روایات دے اندر آندا ہے کہ ان دے سینے دے اتے رکھ دیتا۔ دوسری روایت وچ آندا ہے کہ آپ دی مجلس لگی ہوئی سی، لوگ موجود سن دربار دے وچ کہ ہد گیا اتھے اڈنا شروع کیتا۔ سارے لوگاں نے ہد دی طرف دیکھنا شروع کیتا، حتیٰ کہ ملکہ بلقیس نے بھی ہد دی طرف دیکھا تو اس وقت
ہد نے خط حضرت سلیمان علیہ السلام دا اندی چولی وچ سٹ دیتا۔ جدو خط نو ملکہ بلقیس نے ویکھیا کہ اندے تے مور بھی لگی ہوئی ہے تو بادشاہ دا خط تے کری تے کمب گئی اور اپنے لوگاں نو کہندی ہے کہ لوگو اے مینو حضرت سلیمان علیہ السلام نے خط بھیجے جو کہ ملک شام دے اندر بادشاہ ہے، انہیں خط بھیجا ہے۔ وہ خط دے اندر کی کہہ رہا ہے؟ کہہ رہا ہے کہ میرا یہ خط جڑا ہے نا اے پڑھ، اے عزت والا جڑا خط تیری طرف آیا اس نو پڑھ لے اور میرے بارگاہ وچ حاضر ہو جا تے سورج دی عبادت کرنی چھڑ دے تے اللہ وحدہ لا شریک دی عبادت کر۔ جے اگر تو ساڈا حکم منن تو انکار کیتا تے اسی تیرے اتے ایک لشکر لے کے آواں۔ تو عزیزان گرامی قدر، ملکہ بلقیس نے اپنی قوم نو خط دے بارے دسیا، لوگو اے میری قوم، اللہ دے پاک نبی سلیمان علیہ السلام نے خط لکھ کے میری طرف بھیجا ہے۔ آپ فرما دینے کہ میں اللہ دا پاک نبی ہوں، لوگو دسو ہن کی کریے؟ جا کے اس دی بارگاہ وچ حاضر ہو کے کلمہ پڑھ لئیے یا پھر اس دے نال جنگ کریے؟ کی کیتا جاوے؟ لوگ کھڑے ہو کے کہن لگے، ملکہ گل اے کہ سانو اللہ تعالیٰ نے طاقت جسمانی بھی بڑی عطا کیتی ہے اور جنگی ساز و سامان بھی ساڈے کول موجود ہے، اگر تو حکم دے میں تے اسی جنگ لڑن واسطے تیار آ، ثابت قدم رہن والے ہاں، جنگ وچ کدی پیچھا نہیں ہٹاں گے، تیرے حکم دے اسی تابعدار، اگر تو اجازت دے میں تے اسی جا کے سلیمان علیہ السلام دے نال جنگ لڑنے ہاں۔ ملکہ بلقیس نے جنگ نو رد کیتا کیا کہ لوگو اے نہیں کیا جا سکتا کہ تہاڈے کول جنگ دا ساز و سامان موجود ہے، جسمانی طاقت بھی موجود ہے، ثابت قدمی بھی موجود ہے، اے نہیں کیا جا سکتا کہ تسی جڑا جنگ فتح کرو گے، شکست بھی تے ہو سکتی ہے۔ جس ملک دے وچ بادشاہ جنگ کرن واسطے نکل پون، اوتھوں دے عزت والے لوگاں نو ذلیل کر دیندے نہیں، لوگاں نو شریعام قتل کر دینی، کچھ لوگاں نو قیدی بنا لیندے نے، رہندے کھوندیاں نو جلا وطن کر دیندے نے، انہاں دے گھر بار کھول لیندے نے، انہاں دی زمیناں انہاں کول کھول لیندے نے، انہاں نو اس مقام تو دوسری طرف بھیج دیندے نے۔ فرمائے کہ لوگوں میرا تے مشورہ اے ہے کہ کچھ تحفے لے کے اس دی بارگاہ وچ چلے جاؤ، اگر وہ بادشاہ ہوئے گا تے تحفے قبول کر لوے گا، اگر اللہ دا پاک نبی ہویا تے تحفے قبول نہیں کرے گا۔ ادھر ہدہد گلاں سنتا رہے روشندان وچ بیٹھ کے، ہدہد واپس اڈیا حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہو کے عرض گزار ہوئے، اللہ دے پاک نبی، انہوں نے مشورہ ایک کیتا کہ اسی تحفے لے بھیجاں گے، اگر انہیں تحفے قبول کیتے تے وہ بادشاہ ہے، اگر تحفے قبول نہ کیتے رد کر دیتے تے پھر وہ اللہ دا پاک نبی ہے، اس تو بعد اسی پھر ایمان لے آواں گے۔ تو عزیزان گرامی قدر، کچھ غلام تے کچھ لونڈیاں کنیزاں ملکہ بلقیس نے ملک شام دی طرف بھیجیاں، ملک یمن وچوں ایک قافلہ چلدا جا رہا، انہاں دے کول ہیرے جواہرات موجود نے،
یقوت بھی موجود نے، زمرد بھی موجود ہے، مرجان، ہر چیز موجود ہے جو بادشاہاں نو تحفے پیش کیتے جاندے نے۔ کوئی معمولی جے تحفے نہیں ہوندے، بڑی مال و دولت ہوندی، بڑیاں شاناں والا تحفہ ہوندا جڑا بادشاہ نو تحفہ بھیجے۔ میرے بیلیاں، ملکہ بلقیس نے تحفے دے کے ٹور دیتا۔ جدو حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئے اور آکے کہ ملکہ بلقیس نے تواڈے لئی تحفے بھیجے نے، اللہ دے پاک نبی سلیمان نبینا علیہ السلام نے فرمایا کہ اینا تحفیاں دی مینوں ضرورت کوئی نہیں، رب ذوالجلال نے مینوں بڑے خزانے عطا کیتے نے، مینوں اور مال و دولت دی لوڑ کوئی نہیں، میں تے صرف اے چاہنا کہ سورج دی عبادت کرنی چھڈ دیو اور اس وحدہ لا شریک دی عبادت کرو جڑا تمام جہاناں دا پالن ہارے، جس نے کل کائنات بنائی ہے۔ فرمایا کہ اس دی عبادت کرو، میری بارگاہ وچ حاضر ہو جاؤ، میرے اتے ایمان لے آؤ۔ میں اللہ دا پاک نبی سلیمان علیہ السلام ہاں۔ لوگ واپس لوٹ کے جاندے نے ملکہ بلقیس دی بارگاہ وچ، ملکہ بلقیس نو کہندے نے کہ انہاں تحفے قبول کوئی نہیں کیتے، کہندے نے کہ تحفے تسی آپ رکھو، مینوں انہاں دی ضرورت کوئی نہیں، مینوں خالق کائنات نے بہت کچھ عطا کیتا ہے، اگر تسی ایمان نہ لیاو گے، وہ کہندے نے کہ اسی ایسا لشکر تواڈے اوتے لے کے آواں گے کہ ملک یمن تباہ و برباد کر دیواں گے، سبا شہر دا نام و نشان مٹ جائے گا صفائے ہستی تو۔ آپ فرما دینے کہ ملکہ بلقیس دی بارگاہ وچ جدو آپ دی قوم نے گل کی تھی، ملکہ بلقیس نے کہا ٹھیک ہے پھر چلنے اللہ دے پاک نبی دی بارگاہ وچ جا کے ان دے نال ملاقات کرنی کہ اللہ دا پاک نبی کی ہے۔ کچھ نال غلام لے جنہاں نوں لونڈیاں والے کپڑے پہنا دیتے، کچھ لونڈیاں لیاں جنہاں نوں غلاماں والے کپڑے پہنا دیتے، مرداں نوں عورت دی شکل اختیار کروا دیتی، عورتاں دی شکل مرداں وچ تبدیل کروا دیتی کہ اگر اللہ دا نبی سچا ہویا تو پہچان جاوے گا کہ انہاں وچ مرد کیڑے نے تے عورتاں کیڑیاں نے۔ ایک قافلہ چل پیا ملک یمن دی وچوں، ادھر اللہ دے پاک نبی سلیمان علیہ السلام دی محفل لگی ہوئی ہے، عظیم و شان محفل موجود ہے، جتے جنات بھی موجود نے، افریت بھی موجود نے، انسان بھی موجود نے، درند پرند بھی موجود نے، حیوانات بھی موجود نے، ہر ایک چیز موجود ہے۔ اللہ دے پاک نبی دی بارگاہ وچ ہر چیز موجود ہے۔ اور جدو ایک فرسخ یعنی 3 میل دور اللہ دے پاک نبی حضرت سلیمان علیہ السلام تو صرف 3 میل دی دوری تے او قافلہ رہ گیا، حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ کیڑا تواڈے وچوں جا کے ملکہ بلقیس دا تخت لے کے آوے، اس دا اس مقام تے پہنچن تو پہلا او ایتھوں 3 میل دور ہوندا قافلہ بعد وچ ایتھے پہنچے کہ ہوندا تخت میرے کول موجود ہوے۔ ایک جن کھڑا ہو گیا، بڑا ہیبت ناک افریت کھڑا ہو گیا، اللہ دے پاک نبی دی بارگاہ وچ کھڑا ہو کے کہن لگیا، اے اللہ دے پاک نبی مینوں اجازت دیو، میں ملکہ بلقیس دا تخت لے کے آنا واں۔ آپ نے پوچھا 10 کنی دیر وچ تخت لے کے آنا ہے؟ افریت نے کیا کہ اللہ دے پاک نبی اے جڑی تسی محفل لائی ہوئی ہے، اے محفل جدو برخاست کر لو گے محفل تواڈی ختم ہو جاوے گی، انی دیر وچ میں ملکہ بلقیس دا تخت لے کے آ جاواں گا۔
نال انہیں اپنی وڈیائی بیان کیتی، کہن لگے کہ اللہ تعالیٰ نے مینوں طاقت بڑیاں عطا کیتیاں نے، میں امین بھی ہاں، میں امانت دار ہاں۔ جدو انہیں اپنی وڈیائی بیان کیتی، اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا کہ بیٹھ جا، تیری لوڑ کوئی نہیں، اینی دیر تو لاویں گا تخت لیاون وچ، مینوں اس تو بھی پہلے چاہیے۔ آپ نے کیا ہے کوئی تواڈے وچوں جڑا ملکہ بلقیس دا تخت لے کے میری بارگاہ وچ حاضر ہو جاوے؟ اس وقت انساناں دے وچوں ایک انسان کھڑا ہویا جس دا نام برخیا سی، آصف بن برخیا سی۔ آصف بن برخیا کھڑے ہو گئے، اللہ دے پاک نبی دی بارگاہ وچ ہاتھ بن کے عرض گزار ہوئے، اے اللہ دے پاک نبی، اگر کرم تسی کرو، مہربانی تسی کرو، اگر اجازت مینوں بخشو تے میں تخت لے کے آنا وا۔ جنہوں اس واسطے منع کیتا حضرت سلیمان علیہ السلام نے کہ انہوں جنات نو، افریت نو، بھوت پریت نو اپنی طاقت تے بڑا گمان ہوندا ہے، اور انسان دی طاقت اگر انسان اپنی اصلیت نو پہچان لوے تے جن بھوت افریت دی طاقت کوئی شے نہیں انسان دے سامنے۔ انسان اگر کروڑاں دی اگر جنات کروڑاں دی بھی تعداد وچ ہون تے ایک انسان دی طاقت دے برابر نہیں پہنچ سکدے۔ تو عزیزان گرامی قدر، آپ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ اے آصف دس کنی دیر وچ تخت لے کے آویں گا؟ آپ نے عرض گزار کی اللہ دے پاک نبی، کرم تسی کرو، مہربانی تسی کرو، اپنی پلکاں اکھ چپکو، میں تواڈی پلک چپکن تو پہلا تخت ملکہ بلقیس دا لے کے آ جاواں گا۔ اللہ دے پاک نبی حضرت سلیمان علیہ السلام نے اپنی اکھ چپکی، اس طریقے اکھ کیتی، اکھ کھولی تے سامنے دیکھیا ملکہ بلقیس دا تخت موجود ہے۔ میں قربان جاواں حضرت سلیمان علیہ السلام دی محفل وچ بیٹھن والا انسان جن دے کول کچھ کتاب دا علم ہے، او ایک اکھ چپکن تو پہلے ملک یمن دے اندر جڑا شہر موجود ہے، سبا شہر دے اندر 7 کوٹھڑیاں دے اندر بند تخت موجود ہے، جن دی 80 فرسخ لمبائی ہے، 40 فرسخ چوڑائی ہے، 30 فرسخ اونچائی ہے۔ عزیزان گرامی قدر، ایڈا وڈا تخت لے کی حضرت آصف بن برخیا ایک اکھ چپکن تو پہلے زمین دے تھلے تھلے کس کھا کے لے آئے۔ اللہ دے پاک نبی نے جدو تخت سامنے دیکھا کہ میرے رب دی مہربانی ہے، یہ میرے رب دا فضل ہے کہ اس نے اتنی جلدی تخت ساڈے کول پہنچا چھوڑے آئے۔ عزیزان گرامی قدر، جس امام دے مقتدی دے سامنے بیٹھن والے انسان دے اندر اینی طاقت دے پاور ہوئے کہ پلک جھپکن تو پہلا ملک یمن وچوں ملک شام دے اندر تخت لے جاوے، سوچو کہ امام دا کی مقام ہوئے گا اگر انسان ایتھے بیٹھ کے مسجد وچ پاکستان دے اندر رہ کے اپنے پاک نبی حضرت امام الانبیاء سرور کائنات فقر موجودہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھے، کیا او پاک نبی تھے بیٹھیا روزہ رسول دے وچ موجود اپنے اس امتی نو نہ ویکھے گا؟ کیا اس امتی دا درود پڑھنا نہ سنے گا؟ وہ امتی جدو مدد لی پکارے گا کہے گا یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اے اللہ دے رسول
رسول ساڈی حالت اتے توجہ کرو، اے اللہ دے حبیب ساڈے وال نظر کرم کرو، اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشقالنا، کہ اے اللہ دے پاک نبی سرور کائنات صلی اللہ علیہ وسلم اسی گناہاں دے اندر مشکلاں دے اندر پھستے جا رہے ہیں، بحر عصیان دے وچ ڈوبدے جا رہے ہیں، بحر عصیان دے وچ غرق ہوندے جا رہے ہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرم کرو، مشکلہ حل کرو اور گناہاں کولو بچن دی توفیق رب ذوالجلال کولو لے کے دیو۔ خالق کائنات مالک کائنات دے پاک محبوب دی بارگاہ وچ عرض ہوئی جدو بندہ کرے گا، کیا وہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنی امتی دی پکار نہ سنے گا؟ کیا اپنی اس امتی دی مشکل حل نہ کرے گا؟ عزیزان گرامی قدر قیامت دا دن ہوئے گا، ایک دوسرے دے کولو دور پیا نستا ہوئے گا، ماں بیٹی دے کولو دور جاری ہوئے گی، بیٹی ماں دے کولو دور جاری ہوئے گی، بیٹا باپ تو دور جاری ہوئے گا، بیٹا باپ تو دور ہوندا پیا ہوئے گا، باپ بیٹے تو دور جاری ہوئے گا، اس مقام تے کون کماوے گا؟ عزیزان گرامی قدر حدیثاں دے اندر موجود ہے کہ ایک بندے نو پکڑ لیا جائے گا، خالق کائنات مالک کائنات دی طرف فیصلہ ہو جاوے گا کہ اس نو پھڑ کے جہنم دے گڑے وچ سٹ دتا جاوے، فرشتے اس انسان نو پھڑ کے کھچ رہے ہون گے، ادھر حضرت آدم علیہ السلام ویکھ رہے ہون گے، آپ دوڑن گے اپنی توتی نو پھڑ کے دوڑ پون گے، آقا لاجپال صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہون گے، فرماون گے کہ اے میرے بیٹے پاک محمد صلی اللہ علیہ وسلم، او ویکھ تیرے امتی نو فرشتے جہنم دی طرف لے کے جا رہے نی۔ اللہ دے پاک نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دوڑ کے جاون گے، فرشتیاں نو کہن گے ٹھہری جاؤ، ایک باری قدم جماؤ۔ اللہ دے فرشتے کہیں گے کہ اے اللہ دے پاک نبی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس کا فیصلہ رب ذوالجلال نے کر دی، اس دے عمال نامہ تو لے گئے نے، نیکیاں ملیا کوئی نہیں، گناہ ہی گناہ ملے نے۔ اللہ دے پاک نبی ارشاد فرماون گے اے میں فرشتیوں اس کا عمال نامہ دوبارہ تو لیا جاوے، وہ کہیں گے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو تے رب ذوالجلال نے حکم دیتا ہے، حال کے کائنات دی بارگاہ وچ آواز آئے گی اے میرے فرشتوں میرے پاک نبی دے حکم نو منو، اس بندے دا عمال نامہ دوبارہ تو لیا جاوے۔ جدو اس بندے دا میزان تے عمال نامہ تو لیا جائے گا دوبارہ، تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنی جیب مبارک دے اندروں ایک پرچی چھوٹی جی کڈ کے نا نیکیاں دے پلڑے وچ رکھ دیں گے، اور نیکیاں دا پلڑا پاری ہو جائے گا تو گناہ ہلکے ہو جاون گے، تو آواز آئے گی کہ اے بندہ خوش بخت ہے، اینو ہن جنت دی طرف بھیج دیو۔ تو جدو بندہ مصیبت وچ ہوئے تو کسی دی مشکل حل کوئی کر دے نا تو اوندا بڑا شکر گزار ہوندا ہے، تو جتھے کوئی بیلی سانگی ساتھی کام نہیں آن والا ہوئے گا اتھے اگر کوئی مدد کرے تو کی حال بندے دا ہوندا ہوئے گا، اور رو کے سرکار مدینہ دی قدماں وچ ڈگ پوے گا، آکے گئے سونی صورت والے دس تسی کون ہو؟ اج میرے ماں باپ بھی میرے کم کوئی نہیں آئے، میرے بہن بھائی کم کوئی نہیں آئے، میرے بیوی بچے میرے کم کوئی نہیں آئے، میرے اتے اتنی مہربانی کرن نوازی کرن والے تسی کون ہو؟ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اپنے امتی نو اٹھا کے سینے نال لا کے فرماون گے کہ اے میرے امتیاں سنا بہارو نہ اپنی اکھاں دے اتھرو پونج لے، فرمان گے کہ اے میرے امتی
میں تیرا پاک نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک وقت ایسا آیا سی کہ تم میری ذات تے درود و سلام پڑھیا سی، اور میرا وعدہ ہے کہ جڑا میری ذات تے درود و سلام پڑھے گا ان دے مشکل وقت تے میں کم آواں گا۔ سرکار مدینہ نے ارشاد فرمایا کہ اج تیرے اتے مشکل وقت آیا، اور جڑا تو درود پڑھیا سی او درود اسی تینوں دے چھڈی آئی۔ فرمایا کہ آج تیری اسی مشکلانو حل کر دیتا ہی۔ عزیزان گرامی قدر، اگر کوئی چاہتا ہے کہ میری مشکلہ حل ہو جاونے، قیامت والے دن میرا عمال نامہ جڑا نیکیاں والا پلڑا پاری ہو جاوے، اور منادی ندا کرے کہ خوش بختی انسان اس نو پھڑ کے جنت وچ داخل کر دیو۔ فرمایا کہ پھر کی کرتا جاوے؟ عزیزان گرامی قدر، آقا لجپال صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھیا جاوے۔ آقا علیہ السلام دی ذات تے جدو درود و سلام پڑھیں گے، ساڑی ہر ایک مرتبہ درود شریف پڑھنے نال 10 گناہ معاف ہون گی، 10 نیکیاں لکھیاں جاون گیاں، اور 10 درجات بلند کیتے جاون گے۔ او بیلیا سوچ تو ایک کمرہ پاویں 10 فٹ دی اونچائی دا ہوئے، لکھاں روپیے تیرے لگ جاندے نے، اتے دوسری منزل پانی ہوئے 8 فٹ دی دوسری منزل اتے پائیں گا، لکھاں روپیے خرچ ہون گے، بات تو بات 18 فٹ دی منزل 2 ہوئے گی۔ لیکن دیکھ ایک واری درود شریف پڑھیں گا، رب ذوالجلال 10 درجات بلند کرے گا، اور ایک درجے دا مقام تھوڑے تے میرے آقا لجپال نے ارشاد فرمایا کہ وہ درجہ کوئی معمولی جا درجہ نہیں، فرمایا کہ ایک درجے دا فاصلہ دوسرے درجے دے درمیان اینا کو ہوئے گا جنہیں زمین تو آسمان دی اونچائی ہے، اور جنت میں اس طریقے اس تے درجے 10 بلند کیتے جائیں گے، انہیں اونچائی دے اتے اس نو جنت وچ محل ملے گا۔ جڑا میرے اتے درود و سلام جنی زیادہ تعداد وچ پڑے گا، عزیزان اکرامی قدر، اور جنتی لوگ سر اٹھا کے ویکھا کرنگے، مولا او جڑا اچھی کوٹھی والا کون ہے؟ یہ کوئی ولی تا نہیں، یہ کوئی تیرا پاک نبی تے نہیں۔ رب ذوالجلال دی بارگاہ وچوں آواز آیا کرے گی، اے میرے بندیو، اے کوئی نہ تے ولی ہے، اے نہ کوئی میرا نبی ہے، بلکہ رب ذوالجلال ارشاد فرمائے گا، اے میرے پاک نبی دی ذات اقدس تے درود و سلام پڑھن والے دا مکان ہے۔ عزیزان کرامی قدر، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھن دے بہت زیادہ فضائل و برکات نہیں۔ تو عزیزان کرامی قدر، حضرت سلیمان علیہ السلام دے حکم دے مطابق آصف بن برخیہ نے اکھ چپکن تو پہلا ملک یمن وچوں ملک شام دے اندر تخت لے کے چلے گئے۔ تو دعا ہے کہ رب ذوالجلال سانو اولیاء اکرام دی بھی شان و عظمت سمجھن دی توفیق عطا فرمائے، اور اللہ دے نبیان دی طاقت پاور، اونا دی نبوت دے فضائل و برکات سمجھن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے جمعۃ المبارک والے دن اتھو اگے بیان کیتا جائے گا، وما علینا الا البلاغ المبین۔